الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم
ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. وقال الله تبارك وتعالى ولما بلغ أشده واستوى آتيناه حكما وعلما. وقال النبي صلى الله عليه وسلم سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله. شاب نشأ في عبادة الله. اور کر غور ہاتھ دیاں انگلیاں تے، کر غور ہاتھ دیاں انگلیاں تے، ہر ایک وچ فرق ضرور ہے تے ایویں فرق ہے ساری دنیا وچ. کوئی جابر تے کوئی مجبور ہے، کوئی ترسے تن دیاں کپڑیاں نو، کوئی ترسے تن دیاں کپڑیاں نو، کوئی رج رج کے مغرور ہے. اس جوانی تے کدے ماننا تو کری آزم، اے جوانی نے ایک دن ڈلنا ضرور ہے. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، بزرگی، بادشاہی، شہنشاہی اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے خاص ہے، جو اکیلا تن تنہا اس پوری کائنات دا نظام چلانے والا ہے، بگڑیاں بنانے والا، روزیاں عطا کرنے والا، ڈوبیاں تارنے والا ہے. اکیلا ہی علی کل شیء قدیر، فعال لما یرید، علیم بذات الصدور. درود و سلام آقا کائنات، حبیب کبریا، محبوب خدا، میرے اور تساد رہبر و رہنما جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے نازل ہون رحمت اور بخشش دی دعا اہل بیت صحابہ کرام تابعین تبع تابعین محدثین اور صالحین لوگاں دے واسطے معزز صاحب و ساتھیوں پردے دے اندر بیٹھ کے خطبہ جمعہ سماعت کرنے والی میری اسلامی روحانی معززات مکرمات ماں اور بہنوں، اللہ رب العزت دا کروڑہ شکر ہے کہ جس مالک نے سانو اس گئے گزرے دور دے اندر اپنے گھر دے اندر آن کے خطبہ جمعہ سماعت کرن دی توفیق بخشی ہے۔ دعا فرماؤ اللہ رب العزت ساڈا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے۔ میں جو کچھ بیان کراں اللہ رب العزت قرآن و سنت دے مطابق صحیح صحیح اور سچ سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، اسلام اے دین جڑا ہے تمام دیناں دے نالوں افضل دین ہے، اور اس اسلام نو ساڑھے تک پہنچان دے اندر بہت ساریاں ہستیاں نے اپنا اپنا خون پسینہ پیش کیتا ہے، اپنیاں جاناں نو پیش کیتا ہے، اور اے اسلام اج ساڑھے تک صحیح اور سالم حالت اندر پہنچے ہے تے اندے پیچھے ساڑھے نوجواناں دیاں بزرگاں دیاں ماما بہناں دیاں قربانیاں نے۔ اور آج دا خطبہ جمعہ جس دا موضوع کہ اسلام دے اندر نوجواناں دا کردار کی، آج کل میرے تیرے معاشرے دا نوجوان ایکینہ دے طریقے نو اختیار کر رہا ہے، کیڑے پاسے جا رہا ہے۔ حضرات، اسلام دے اندر نوجواناں نے بڑیاں بڑیاں قربانیاں دیتیاں نے، انہاں نوجواناں دے اندروں میرے آقا علیہ السلام دی ہستی اور میرے پیغمبر علیہ السلام دے صحابہ کہ جنہاں نے اس دین دی خاطر اسلام دی خاطر اپنا تن من دن قربان کر دیتے، اپنی بیوی بچیاں دی پرواہ نہیں کیتی، اپنے گھر بار دی پرواہ نہیں کیتی، سرپرست میرے آقا علیہ السلام دے پیارے صحابی سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ نے پیغمبر علیہ السلام دے جانسار صحابہ جنہ دے اندروں جناب حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ، مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ، سعد بن ابی وقاص جیسے جرنیل کہ جنہاں نے اپنیاں جوانیاں دین اسلام تو قربان کر دیتیاں نے، اور اس اسلام نو ساڑھے تک پہنچان دے واسطے اپنیاں جوانیاں نو صرف کر دیتے۔ حضرات، کتے میرے قائد حبیب الرحمن یزدانی، علامہ احسان علی ظہیر جیسے نوجوان کہ جنہاں نے توحید دے خاطر اسلام دے خاطر اپنیاں جاناں نو قربان کیتے، تو آؤ اللہ رب العزت دے قرآن دے کولوں بھی پوچھئے کہ اللہ دے قرآن نے نوجواناں دا تذکرہ کیتے اپنے قرآن مجید دے اندر۔ آج کل دا نوجوان اعتراض کردہ نظر آندے، مولانا صاحب اسلام دے اندر بینہ دا حق موجود ہے، بائیاں دے حقوق دے اتے گل کیتی جاندی ہے، پڑوسیاں دے حقوق ہمسایاں دے حقوق دے اتے گل کیتی جاندی ہے، رشتہ داراں دے حقوق دے بارے گل کردے نظر آندے ہو۔ کیا اسلام دے اندر نوجوان دی کوئی اہمیت نہیں؟
اسلام دے اندر نوجوان دا کوئی مقام و مرتبہ بیان ہویا یا نہیں ہویا؟ آؤ اللہ رب العزت دے قرآن دے کو پوچھئے کہ اللہ دے قرآن نے نوجوانہ دا مرتبہ کی بیان فرمائے۔ الہ العالمین دا قرآن میرے آقا علیہ السلام دے سینہ پاک تے اللہ رب العزت نے اپنا قرآن مجید نازل کر کے ایس دنیا کائنات دے لوگاں دے سامنے انہاں نوجواناں دا تذکرہ کر دیتا ہے، نوجواناں دا تذکرہ کیتا ہے۔ اللہ فرماندے نے اذ اول فتیۃ الی الکہف فقالوا ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا۔ اللہ فرماتے نے میرے محبوب سونیا اپنی نا امت دے لوگاں دے واسطے میرے صحاب دا تذکرہ کرو نا، میرے اونا بندیاں دا تذکرہ انہا لوگاں دے سامنے کر دے وہ کنہ بندیاں دا تذکرہ جنہاں نو صحاب کاف کیا جاندہ ہے، او غار والے نو جوانہ دا تذکرہ اللہ رب العزت دسنا چاندے نے۔ جناب عیسیٰ علیہ السلام دا دورنا ایسو پہلے دا دورے ان دے اندر ایک بادشاہ اینا، اے بادشاہ دے حکومت دے اندر اندی زیر نگرانی دے اندر بتاں دی پوجا کیتی جاندی ہے نا، لوگ بتاں نو پوج دینے انج کر کے میلہ لگیا کر دینا، لوگ جا کے میلے دیتے اپنی حاجات مناجات نو پوریاں کروان دے واسطے جایا کر دینے نا۔ اینا دے نوجوانہ دے اندروں میلے دے اندر جان والے لوگاں دے اندروں چند نوجوان بھی نکلے نے، نوجوانہ دیکھیں اپنے معیار نو پہچانی ذرا، نوجوان نکلے نے، نوجوانہ نے جا کے جدو دیکھیا کہ لوگ میلے تے پہنچے نے، دیکھیا کہ لوگ بتاں دی پوجا کر دن نظر آ رہے نے، لوگ بتاں نو پوج دن پہ غیر اللہ دیاں عبادتاں کر دے نظر آم دینے، انج کر کے لیدہ لیدہ نوجوان جڑے اینا لوگاں دے اندروں ہٹ کے علیدہ ہو کے ہجوم دے اندروں علیدہ ہو جام دینے، ہر کوئی اپنی اپنی جگہ تے سوچ دے اور نوجوانوں اے تے کم اچھا کم نہیں ہے، اے کم کوئی اللہ رب العزت دا پسندیدہ کم نہیں دا، سانو پالن والی ذات اللہ رب العزت دی ذات ہے، سانو سنبھالن والی ذات اللہ رب العزت دی ذات ہے نام۔ انج کر کے نوجوان لیدہ لیدہ ہو کے بیٹھ گئے، لیکن ایک دوسرے دن اپنا مسئلہ شیئر نہیں پہ کر دے، ہو سکتا ہے کہ میں انہاں دے سامنے اپنی گل بیان کرانگا، اے انہوں میرے دل اپنے دل دے اندر میری بات نو پرانا منا جاونے، اے سارے ساتھی کٹے ہوئے نے، انہاں دے اندر ایک صاحب عقل نوجوان جیڑا ہے، زیادہ سمجھ بوجھ رکھن والا نوجوان ہے، اے کہنے لگا میرے ساتھیوں اے جڑا کم ہوندہ پیا ہے، اے کم خلاف شریعت خلاف سنت کم منا، اللہ رب العزت تو علاوہ کسے ہور دی پوجا پاٹ اسلام دے اندر جائز نہیں دی، انہاں نوجواناں دے دلان دے اندر اسلام دے محبت پیدا ہو چکی ہے نا، ایمان دے محبت پیدا ہو چکی ہے نا، چل دیاں اے معاملہ بادشاہ تکر بھی پہنچے ہے نا، اے بادشاہ کہنے لگا نوجواناں میرے کول لے آندا جاوے، میں انہاں نو پوچھنا چاہنا تسی کیوں انہاں دی نفی کر دے ہو، کیوں انہاں پتاں نو برا بلا کہندے ہو نا، اے نوجوان آئے نے سارا معاملہ دسے ہے، اے بادشاہ کہنے لگا نوجواناں نو ایتھوں نکال دیتا جائے، اے نوجوان ایتھوں نکلے نے تے اللہ رب العزت نے انہاں نوجواناں دے دین دے خاطر قربانی نو اپنے قرآن مجید دے اندر بیان کر دیتا ہے۔ اللہ فرماندے نے اذ اول فتیۃ الی الکہف فقالوا ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا۔
نوجوان کہن لگے اللہ سونے اج تو ساڈی مدد نہ کیتی، اللہ سونے تو سانو نہ بچایا تے ساڈے اس دنیا دے اندر کوئی مددگار نہیں ہوئے گا۔ نوجوان گئے نے انج کر کے پہاڑاں دی طرف جنگلات دے اندر نکل جاندے نا، جا کے غاراں دے اندر نہ رہنا شروع کر دیتا ہے، پہاڑاں دے اندر رہنا شروع کر دیتا ہے نا۔ نوجواناں دی جوانی دیاں حفاظتاں اللہ رب العزت نے کیویں کیتیاں نے؟ اللہ رب العزت نے اس سورج نو حکم دے دیتا ہے، اوے سورج دیکھی او غار دے اندر میرے نوجوان ستے نے، میری توحید دے خاطر میرے ایک اللہ رب العزت دے ہون دا اقرار کر کے آئے نے، دیکھیں انہاں نو تیری سورج دی روشنی تیریاں شعاواں انہاں تک نہیں پہنچنیاں چاہیدیاں، کیتے میرے انہاں نوجواناں دا انج کر کے نیند دے اندر خلل نہ پیدا ہو جائے۔ سورج جدو تو نکلنے تے غار تو سیر سے ہو کے نکلنا ہے، جدو تو غروب ہونے تے سیر سے ہو کے غروب ہونا ہے، انہاں نوجواناں دے اوتے تیرا روشنی نہیں پینی چاہیے، تیریاں شعاواں نہیں جانیاں چاہیدیاں۔ آؤ نا میرے تیرے معاشرے دا نوجوان اج کیڑے پاسے جا رہا ہے؟ نوجوان اپنی جوانی دیاں حفاظتاں کریا کر۔ تینوں آقا علیہ السلام دا فرمان بھی سنا دیواں، پیغمبر علیہ السلام نے فرمایا الشاب الذی لیست لہ صبوۃ، اللہ تعالیٰ ایسے نوجوان نو پسند کردے جن دی عمر دے اندر کم عمر دی جوانی نہ ہوئے۔ آقا علیہ السلام دے فرمان نے دس دیتا ہے اللہ رب العزت بھی نوجواناں دے نال محبت کردے۔ ایک اور حدیث میرے آقا علیہ السلام دی جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ آقا علیہ السلام نے فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ آقا کائنات نے فرمایا کائنات دے لوگوں کل قیامت والا دن ہوئے گا، اللہ رب العزت دا دربار لگیا ہوئے گا، آسمان جڑا انج کر کے اپنے شعاع سورج جڑا اپنی انج کر کے شعاواں دے نال زمین نو تانبے دی بنا چکیا ہوئے گا، اے زمین تپ چکے ہوئے گے، آسمان والا سورج جڑا انج کر کے سوانے زیتے آ جائے گا، کوئی کسے قسم دا سایہ نہیں ہوئے گا، اگر سایہ ہوئے گا تے اللہ رب العزت دے عرش دا سایہ ہوئے گا۔ اللہ رب العزت اپنے عرش دے سایہ دے تھلے سات بندیاں نو جگہ عطا کرن گے، سات خوش نصیب ایسے نے جنہاں نو اللہ رب العزت اپنے عرش دا سایہ عطا کر دے منگے۔ انہاں دے اندروں ایک نوجوان بندہ ایسا ہے، آقا علیہ السلام نے فرمایا ہے شاب نشا فی عبادت اللہ، ایسا نوجوان جن دے جوانے گزری اللہ رب العزت دے عبادت دے اندر گزری۔ اور نوجوانہ آج اپنے معیار نو پہچان لے، آج تیری جوانی گزر رہی ہے تے ٹک ٹوک بنامدیاں گزر رہی ہے، آج جوانی گزر رہی ہے موسیقی تے گانے سندیاں گزر رہی ہے، آج ساڈے جوانے گزر رہی ہے انج کر کے کنجراں دے اوتے پیسے لٹاندیاں گزر رہی ہے، آج جوانے گزر رہی ہے جوبے دے اوتے سنوکر دے اوتے شراب دے موسیقی دیاں محفلاں دے اوتے جوانے گزر رہی ہے۔ اللہ رب العزت دے عبادت والا آجا، آقا علیہ السلام دے فرمان نو من لے، اگر چاہنا دنیا دے اندر بھی تیرا مقام بن جائے، اگر چاہنا آخرت دے اندر تیرا مقام بن جائے، پھر رسیاں دے اندر کھلو کے لوکاں دیاں استانو تار نہ کریا کر، نام اسے کے سنیا کر، نہ مجرے سنیا کر، گانے نہ سنیا کر، اپنے رب دے سامنے آ کے اپنے رب نو منایا کر۔ اللہ رب العزت دے نبی نے دس دیتا فرمایا اگر بندہ چاہتا ہے کہ اللہ رب العزت کل قیامت والے دن ایسے نوجوان نو سایہ عطا کر دین، اپنے عرش دا سایہ عطا کر دے، آقا فرماتے نے پھر اس نوجوان نو چاہیے شاب نشا فی عبادت اللہ، اپنی جوانی نو اللہ رب العزت دے عبادت دے اندر گزاریا کرے۔ او نوجوانو جنہ نوجوانہ نے اپنی جوانیاں نو گزاریا اللہ رب العزت دے عبادت دے اندر،
اندر اللہ رب العزت نے انہاں جواناں دے تذکرے قیامت دے دن تک زندہ رکھ دیتے نے میرے آقا علیہ السلام دے ایک صحابی دا واقعہ تنو سنا دے میرے پیغمبر علیہ السلام دا صحابی جناب سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ نے نا پیغمبر علیہ السلام دا نوجوان صحابی ہے نوجوان نہ تڑپے ذرا اپنی جوانی تے غور کرنا اپنی جوانی نو کیڑے پاسے لگا رہے ہیں کہ نہ کماں تے خرچ کر رہے ہیں اذان ہوندے تینوں کوئی پرواہ نہیں اذان دے نماز ہو گئی ہے کوئی پرواہ نہیں نماز دے تیرے دل دے اتے تالے لگ چکے نے کیوں تو اپنے غیر مذہب لوگانوں غیر دین اسلام تو دور ہم دا جا رہے ہیں آقا علیہ السلام دا پیارا صحابی سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ نے نا ایک دن انج کر کے اپنی ماں دے نال بڑی محبت کرنے والا بڑا پیار کرنے والا اپنی ماں دیاں خدمتاں کرنے والا میرے پیغمبر علیہ السلام دا صحابی ہے میرے آقا علیہ السلام نے نبوت دا اعلان کیتا جناب سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ نو انج کر کے پتہ چلے ہے کرو نکلے نے تے آقا علیہ السلام دی صحبت دے اندر جا کے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھ لیا دین اسلام نو قبول کیتا ہے گھر دے اندر پہنچے نے خبراں پہنچ دیاں جناب سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ دی والدہ تکر پہنچ جاندیاں نے والدہ غیر مسلم ہے جد اینو پتہ چلیا کہ میرے سعد نے کلمہ پڑھ لیا ہے آقا علیہ السلام دے سنت نو قبول کر لیا ہے آقا علیہ السلام دے رسالت نو اپنا لیا ہے جناب سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر آئے نے آن کے کہن لگے نے اماں جان کی حال ہے ماں خاموش بیٹھی ہے کہن لگی سعد پہلے میں نے ایک گل دا جواب تے دینا میں نے پتہ چلے کہ تو محمد دا کلمہ پڑھ چکے آئے اپنے باپ دادے دے دین تو پھر چکے آئے تو محمد کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ لیا ہے جناب سعد بن معاذ کندے نے ہاں اماں پیاری ہے میں آقا علیہ السلام دا کلمہ پڑھ چکے آماں تے جناب سعد والدہ کہنے لگے وے معاذ اگر تو آقا علیہ السلام دا کلمہ نہ چھڑیا تے اج تو بعد تیری ماں تیرے گھر دے اندر کھانا پینا چھڑ دے وے گی جدو تک تو کلمے تو باز نہ آویں گا تیری ماں نے کھانا پینا کچھ نہیں دا اس طرح پکے پیاسے مر جاواں گی لیکن کچھ کھاواں گی نہیں جناب سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ نو پتہ چلے ہے گئے میرے آقا علیہ السلام دے کول اللہ دے نبی جی معاملہ پیش آ گیا ہے تو ہاڑے رسالت نو قبول کیتے تو ہاڑا صحابے بن گیا ماتے گردیم دروازہ کہہ رہی ہے اب معاذ سعد اپنے نبی دا کلمہ چھڑ دے اپنے نبی نو چھڑ دے اگر تو اپنے نبی نو نہ چھڑ دے گا تے میں کھانا پینا بھی چھڑ دے مانگی ایسے حالت اندر مر جاواں گی تے لوگ آگن گے سعد اپنی ماں دا قاتل ہے سعد اپنی ماں دا قاتل ہے نام میرے آقا علیہ السلام دے کول صحابی پہنچے واپس آیا ایک دن گزر گیا ماں نے کھانا کوئی نہیں کھادا دوسرا دن گزر چکے ہے ماں نے کھانا کوئی نہیں کھادا ماں دا جواب اے ہوئے جناب سعد کہتے نے نہیں اماں پیاری ہے کھانا کھا لے تے جناب سعد ماں کہن لگی نا بیٹا میں کھانا نہیں کھانا اگر تو میرے نال محبت کرنا پیار کرنا ہے پھر محمد دی رسالت نو چھڑ دے صلی اللہ علیہ وسلم جناب سعد پھر گئے تیسرے دن آقا علیہ السلام دے کول اللہ دے نبی جی ماں کمزور ہو چکی ہے بھوک دی وجہ تو آج 3 دن گزر گئے میری ماں نے کچھ کھادا پیتا بھی نہیں دا میرے آقا علیہ السلام نے فرمایا اے سعد جا کے اپنی ماں نو کہہ دے کہ اگر میں اللہ دے رسول دی محبت نو چھڑ دے مانگا تے میرا دنیا دے اوتے کچھ نہیں بچے گا میں ایماندار مومن نہیں بن سکدا آقا علیہ السلام نے فرمایا تو ہاڈے اندروں اودو تک کوئی بندہ مومن نہیں ہو سکدا ایمان والا نہیں ہو سکدا جد تک اپنی جان نال ود کے اپنے بیوی بچیاں نال اپنے والدین نال ود کے میں
میں محمد دے نال محبت کرنا شروع نہیں کر دیندا صلی اللہ علیہ وسلم۔ جناب معاذ نے جدو آقا علیہ السلام دے زبان مبارک دے اندر الفاظ سنے نے آئے نے اپنے گھر دے اندر تے آن کے کہنے لگے نی اماں پیاری ہے دل من دائی کھانا کھا لے دل من دائی نہ کھا۔ آج تو بعد معاذ تینو سعد بن معاذ نہیں کہے گا نی اماں کھانا کھا لے۔ اگر تو آکھیں کہ آقا علیہ السلام دا دامن چھڑ دے ماں آقا دی محبت چھڑ دے ماں تے پھر سعد بن معاذ دا جواب سن لے تیرے برگیاں 100 ماں بھی ہون تے میں اپنے آقا علیہ السلام تو قربان کر دے ماں۔ اے نوجوان کے جنہ اسلام دے خاطر اپنا گھر بار اپنے بیوی بچے لٹا دیتے، لیکن اسی آج سوچئے کہ ساڑھے معاشرے دا نوجوان کدھر جا رہے ہیں۔ اے نوجوان کہ جنہوں اسلام دا کوئی پتہ نہیں، دین دا کوئی پتہ نہیں، اللہ رب العزت دے قرآن دی طرف آج بھی اگر نوجوان اپنا رخ کر لبے، اگر کوئی نوجوان دنیا دے اندر مقام چاہتا ہے، عزت چاہتا ہے، آخرت دے اندر عزت چاہتا ہے، پھر اس نوجوان آقا علیہ السلام دے دسے ہوئے طریقیاں دے مطابق زندگی گزارنی پوے گی۔ او کائنات دے لوگوں میرے آقا علیہ السلام دے اگلا فرمان بھی سن لو۔ آقا علیہ السلام دے پیارے صحابے سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ آقا علیہ السلام نے فرمایا ہے پنجا چیزاں تو پہلے غنیمت جانو، پنجا چیزاں تو پہلے غنیمت جانو، حیاتو کا قبل الموتی، اپنی زندگی نو اپنی موت تو پہلے غنیمت جان لبو۔ دوسری چیز آقا علیہ السلام نے فرمایا وصحت کا قبل ساکمہ کا، اور اپنی صحت نو بیماری تو پہلے غنیمت جانو، وفراغ کا قبل شغل کا، اپنے فارغ وقت نو اس تو پہلے غنیمت جان لو، اس سے پہلے اس وقت دی قدر کر لے وقت اسے کسے کام دے اندر مشغول ہو جاؤ۔ اور میرے آقا علیہ السلام نے فرمایا ہے وَسَبَابَكَ قَبْلَ حَرَمِكَ وَغِنَاكَ قَبْلَ فَقَرِكَ، اور اپنے جوانی نو بڑھاپے تو پہلے غنیمت جانو۔ اور اللہ رب العزت نے اگر دولتاں عطا کیتیاں نے، اللہ رب العزت نے مال دولت عطا کیتا ہے، انہوں اللہ دے رستے دے اندر اس تو پہلے خرچ کر لو کہ تو آڈے تے فقیری آ جائے، غریبی آ جائے۔ انہا پنجاں چیزاں دے میرے آقا علیہ السلام نے وصیت فرمائی ہے۔ نوجوان بیٹھے ہو، نوجوانہ اپنی زندگی دی فکر کر لے، دیکھتے سینا اپنی جوانی کنہ کمانتے گزارنے آئے، کنہ کمانتے گزارنے آئے۔ آقا علیہ السلام نے فرمایا ہے کل قیامت والا دن ہوئے گا، اللہ رب العزت دا دربار لگیا ہوئے گا۔ آقا علیہ السلام فرماتے ہیں کوئی بندہ عہدوں تک قدم نہیں ہلا، اپنا قدم نہیں چوک سکے گا، اپنا قدم نہیں ہلا نہیں سکے گا جدوں تک 4 سوالوں دے جواب نہ دے لبے۔ اور 4 سوال کیڑے نے میرے آقا علیہ السلام نے فرمایا ہے ان دے کولوں دی عمر دے بارے سوال کیتا جائے گا۔ اور آ بندیا تینوں میں عمر عطا کیتے سے، تینوں زندگی عطا کیتی سی، دس کتھے گزار کے آیا ہے، کنہ کمہ تے گزار کے آیا ہے، کنہ کو میری عبادت کیتی اس عمر دے اندر۔ دوسرا سوال آقا علیہ السلام نے فرمایا ہے اللہ رب العزت جوانی دے متعلق سوال کرنگے۔ اور آجا نوجوان تینوں جوانی عطا کیتے سے، تینوں جوانی عطا کیتے سے تے دس کتھے گزار کے آیا ہے، جوانی نو کنہ کمہ تے صرف کر کے آیا ہے۔ اور لوگوں جانتے ہیں انسان تے دن ایک کو جا نہیں رہا کر دے،
اللہ رب العزت دا قرآن کہہ رہا فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ کائنات دے لوگو اللہ رب العزت لوگاں دے درمیان دنوں نو پھیر دے رہندے نے اگر آج جوانی ہے کل بڑھاپا بھی آ سکدا ہے نا اپنی جوانی تے مان نہ کریا کر اپنی جوانی تے اترایا نہ کر اگر آج دولت نے کل فقیری بھی آ سکتی ہے نا آج صحت کل بیماری بھی آ سکتی ہے نا ایسے واسطے جوانی تے مان نہ کریا کر نہ کسی تے ظلم کریا کر نہ زیادتیاں کریا کر تو کہنا میں نوجوان ترتی تے پیر میرا تے ترتی ہلا کے رکھ دینا وا ترتی ہلا کے رکھ سکنا وا نہ اینا ترایا کرے جوانی تے اے جوانی ایک دن ختم ہو جانی ہے اے تیرا بڑھاپا بھی آ جانا ہے نہ کندے دے اتوں تھکا نہ سٹیا کر نہ مانتے غرور کریا کر اس جوانی دے اتے پھر میں اپنی محبت دے اظہار نہ کر دیواں اے رونق میلے مک جانے نے جنہ دوستاں تے یاراں دے اندر بیٹھ کے جوانی کرنا ہے جنہ دوستاں یاراں دے اندر بیٹھ کے گانے تے میوزک سننا ہے جنہ دوستاں یاراں دے اندر بیٹھ کے جوا کھیلنا ہے اے سارے رونق میلے دنیا دے آرام و عیش ایتھے ہی رہ جانے نے اے رونق میلے مک جانے نے اے رونق میلے مک جانے نے ساجدوں تیرے رک جانے نے جڑے کہندے سی تینوں جان تو پیارا جڑے کہندے سی تینوں جان تو پیارا کم پوے تے چھپ جان دینے جنہ جنہ یاراں دینا تو محبت دے دعوے کرنا پھرنا ہے تیرے نوجوان جدو تینوں ضرورت پہ گئی تینوں نظر نہیں آن گے جڑے کہندے نے تینوں جان تو پیارا کم پوے تے چھپ جان دینے تے کندے چوڑے کر کرنا ٹر جوانا کندے چوڑے کر کر نا ٹر جوانا پچھلی عمرے جھک جان دینے نہ دے اتے مان نہ کریا کر جوانی تے مان نہ کریا کر نہ لوگاں دے عزتاں دے اتے حملے کریا کر نہ لوگاں دے حق مار کے کھایا کر اگر اللہ رب العزت نے جوانی عطا کیتی ہے تے اس جوانی نو اسلام دے خاطر وقف کر دے آقا علیہ السلام دے صحابہ جنہاں نے اپنی جوانیاں دین اسلام تو قربان کیتیاں نے میرے آقا علیہ السلام دا ایک پیارا صحابی ہے جناب حنظلہ رضی اللہ تعالی عنہ انہ دا نام نا انج کر کے نوجوان صحابی میرے آقا علیہ السلام دا پیارا تے جانسار صحابی ہے انج کر کے آقا علیہ السلام نے اعلان کیتا ہے انج کر کے آگے اذان دیاں آوازاں آندیاں نے مسجد اندروں حی علی الصلاۃ حی علی الفلاح دیاں آوازاں آندیاں نے لیکن آج آواز آئیے تے حی علی الجہاد دی آئیے لوگوں جہاد دی طرف آؤ جہاد دی طرف آؤ جناب حنظلہ کون رضی اللہ تعالی عنہ نے نوی نوی شادی ہوئی ہے شادی دی پہلی رات اپنی بیوی دے نال ہم بسترے کر کے انج کر کے فارغ ہوئے نے تے غسل دیاں تیاریاں کر دینے پہ ادھروں آواز آئی ہے لوگوں جہاد دے واسطے آ جاؤ جہاد دے واسطے آ جاؤ جناب حنظلہ رضی اللہ تعالی عنہ دے کنا دے اندر جدوں آواز پئی ہے جہاد دی میرے آقا علیہ السلام دے علام دا آواز گونجی ہے جناب حنظلہ انج کر کے جلدی جلدی اپنے گھر دے اندروں نکلے نے غسل بھی نہیں کیتا اپنی بیوی دے نال ہم بستری کیتی ہے جناب دی حالت دے اندر جناب حنظلہ رضی اللہ تعالی عنہ چل پیندے نے بیوی پیچھوں آوازاں دین لگی اوے حنظلہ کدھر جا رہے ہیں تو غسل بھی کرنا ٹھہر جا غسل کر کے چلا جائینا جناب حنظلہ نو یاد نہیں رہا کہنے لگی اللہ والی ہے جناب حنظلہ کہندے نے بیبی میرا راستہ نہ روکے تیرے ورگیاں ہزار بیبیاں بھی ہون میں آقا علیہ السلام دے قدمہ تو وار دیواں نوجوانہ کیوں تینوں نماز دا ہوقا پسند نہیں کیوں تینوں آقا علیہ السلام دے سنت پسند نہیں کیوں تینوں قرآن دا ترجمہ یاد کرن دا ٹائم
نہیں ملدا کیوں تینوں نماز دا ترجمہ یاد کرن دا بیلا نہیں ملدا اے وی دیکھ لے وی تے نوجوان نا اینو وی تا اپنی بیوی دے نال محبت ہوئے گی یا نہیں ہوئے گی شادی دی پہلی رات بیوی دے نال گزاری ہے صبح اعلان ہو گیا حلے غسل بھی نہیں کیتا جناب حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے غزوہ احد دے میدان دے اندر نکل جاندے نے بہادری دے نال لوگ آندا انج کر کے مقابلہ کیتا لڑ دینے پہ لڑ دیا جناب حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے شہید ہو جاندے نے جدو شہادت دیا خبرہ میرے آقا علیہ السلام نو پہنچیاں نے میرے آقا فرماندے نے جاؤ صحابہ ساتھیاں نو تلاش کر کے لے کے آؤ نا اونا دلاش لے کر کے آؤ نا تے جناب حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ نو لے آندہ گیا ہے نوجوان نہ دیکھے اگر آج وے تو اپنی جوانی اسلام دے واسطے وقف کر دے میں اللہ رب العزت تیرے جوانی دا مول پا دے منگے تیرے اسلام دا مول پا دے منگے جناب حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ نے نا انج کر کے شہید ہو گئے نے آقا علیہ السلام دے کل لے اندہ گیا ہے میرے آقا علیہ السلام دے صحابہ غسل دین لگے نے جدو دیکھے آکی ہے کہ جناب حنظلہ دے انج کر کے بالاں دے اندروں پانی پیا نکل دائے صحابہ کہنے لگے اللہ دے نبی جی عجیب معاملہ پیش آ گیا ہے جناب حنظلہ دے جسم دے اندروں انج کر کے بالاں دے اندروں پانی آ رہا ہے پانی نکل رہا ہے میرے آقا علیہ السلام مسکرا پہ میرے آقا فرماتے ہیں میرے صحابہ تو سے نہیں جام دے اس نوجوان دے واسطے اللہ رب العزت نے انہوں غسل دے واسطے دے جوانی دے عبادت اللہ رب العزت نے نہیں پسند آ گئی ہے کہ ان دے غسل دے واسطے اللہ رب العزت نے سمانہ تو فرشتیاں دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے اے کون میرے آقا علیہ السلام دا صحابی کہ رات بیوی نال گزاری ہے غسل نہیں کیتا آقا علیہ السلام دا اعلان سنیا میدان جہاد واسطے نکل گئے نے تے اللہ رب العزت نے جوانی دی قدر پائیے اپنے فرشتے نے حکم دیتا ہے کہ جاؤ میرے فرشتیوں میرے جا کے حنظلہ نو غسل دے دیو ایو میرے آقا علیہ السلام دے صحابہ آج کل میرے تیرے معاشرے دے نوجوان اپنی جوانی نو کنا کمہ تے ضائع کر رہے ہیں 14 فروری والا دن بے حیائی دا عالمی دن ساڑھے پاکستان دے اندر منایا جاندہ ہے ویلنٹائن ڈے آج کل میرے تیرے معاشرے دا نوجوان اپنا ٹائم فضول کمہ تے خرچ کر رہے ہیں جوانی نو خرچ کر رہے ہیں اور ویلنٹائن ڈے والے دن نوجوان بچے بچیاں ایک دوسرے نو پھول دین دینے اپنی محبت دا اظہار کر دینے بے حیائی والا عالمی دن جنہوں قرار دیتا گیا ہے نوجوانوں دیکھو اگر آج تسی کسے دی تھی پہنوں پھول دے رہے جے تے اللہ رب العزت دا قانون بدلہ نہیں کردہ اے دنیا مقافات عمل ہے اپنے آپ نو بچا لو جہنم دے کولوں آقا علیہ السلام نے فرمایا کہ آج اگر تسی کسے دنال زیادتی کر رہے جے کسے دی تھی پہنوں عزت تے حملہ کر رہے جے تے اے نا بولیا جے کہ تواڈی پہن تواڈی بیوی تواڈی بیٹی کار دے اندر محفوظ رہے گی بلکہ ادھار ہے جڑا انسان نے چکانا ہی چکانا ہے اور اسی دیکھنے ہیں ویلنٹائن ڈے والے دن پھلاں دیاں ریڑیاں باقاعدہ لگائیاں جاندیاں نے نوجوان چورسیاں دے اندر پھول لے کے کھڑے نے کہ پھول خرید لو پھول لجا کے لوکاں دیاں پہناں نو دیو کس طرف میرے تیرے معاشرے دا نوجوان جا رہے کہ آقا علیہ السلام نے اے تعلیمات دیتیاں نے دین اسلام جن قربانیاں دی خاطر ساڑھے تک پہنچے ہے آج جیسے اس دین دے نال اے سلوک کر رہے ہیں جوانیاں دی قدر اللہ دے ربی نے اپنے صحابہ دا تذکرہ کیتا فرمایا کہ میرے صحابہ انہاں صحابیاں دے اندروں میرے آقا علیہ السلام دا ایک نوجوان مصعب بن عمیر اس تو پہلے آقا علیہ السلام نے فرمایا کہ جڑے لوگ
ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لہم عذاب علیم فی الدنیا جڑے ویلنٹائن ڈے دے اتے پھول دیندے نے انہاں دے واسطے اللہ دے رسول نے کی وعید بیان کیتی ہے اللہ دے قرآن نے کی وعید بیان کیتی ہے اللہ رب العزت دا قرآن کہہ رہا فرمایا ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لہم عذاب علیم فی الدنیا والآخرۃ اللہ دا قرآن کہہ رہا جڑے لوگ پسند کر دینے کہ مسلماناں دے اندر انہاں نوجواناں دے اندر بے حیائی نو فحاشی نو عام کیتا جائے فحاشی پھیلان والا چاہے کوئی بزرگ ہوئے چاہے کوئی نوجوان ہوئے اللہ رب العزت دا اعلان کیے اللہ رب العزت فرماندے نے لہم عذاب علیم فی الدنیا والآخرہ اور لوگ جڑے دنیا دے اندر رہ کے بے حیائی تے فحاشی نو پھیلانا پسند کر دینے مسلمانہ دے اندر برے برے کمان دا ارتکاب کر دینے پھیلان دینے بے حیائی نو برے کمان نو فروغ دین دینے اللہ دا قرآن کہہ رہا لہم عذاب علیم فی الدنیا انہا لوگاں دے واسطے دنیا دے اندر بھی دردناک عذاب ہے آخرت دے اندر بھی دردناک عذاب ہے آؤ نوجوانوں اپنی جوانی نو گزارنا تس نوجوان دے مطابق گزارونا سال بن عبد الرحمن رضی اللہ تعالی عنہ 16 سال دے عمر دا نوجوان ہے 16 سال دے عمر دا نوجوان ہے میرے آقا علیہ السلام نے انج کر کے کسے کام دے سلسلے دے اندر بھیجی آئے نا ادو کوئی دروازیاں والا دورتے نہیں سینہ ہویا کردہ ڈیڈے اچھے محلات میں نہیں سن ہویا کردے جناب سالبہ رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے جا رہنے چل دیں انج کر کے حوادہ جو کا آیت ایک گھر دے اندر ایک بے بی انج کر کے غسل پہ کر دیئے نا غسل کر دے پہ بے بی پردہ ہٹے ہے تے جناب سالبہ دے نظر اس عورت دے اتے پہ جم دیئے انج کر کے دوڑا لگا دیتیاں نے جناب سالبہ رضی اللہ تعالیٰ عنہ نے فوراں نظرہ جو کائیاں نے تے کہن لگے سالبہ تینو اللہ دے نبی نے بھیجیا کس کم واسطے تے تو کردہ کی پھرنا ہے انج کر کے پہاڑاں دے اندر نکل جان دینے چاند دن گزرے میرے آقا علیہ السلام نے صحابہ نو پوچھا سالبہ کسے نے دیکھیا ہوئے اللہ دے نبی جے سالبہ نظر نہیں آ رہا پتہ نہیں کدھر گیا ہے میرے آقا علیہ السلام نے جناب عمر دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نال دیگر صحابہ نو کیا جاؤ صحابہ میرے سالبہ نو بیک کے آؤ کدھر گیا چلے صحابہ ڈھونڈے پہاڑاں دے اندر چلے گئے نے جا کے پوچھا لوگ تے کوئی نوجوان تے نہیں دیکھیا ایک بکریاں دا چرواہا کہن لگا ہاں جیتے غار دے اندر ایک نوجوان رہندا ہے ایک نوجوان رہندا ہے تے 24 گھنٹے روندا ہی رہندا ہے 24 گھنٹے روندا ہی رہندا ہے لیکن جدو شام دا ٹائم ہوندا ہے انج کر کے غار دے اندروں باہر آندا ہے تے اسیاں نو دودھ دا ایک گلاس دے دینے ہاں دوبارہ او غار دے اندر چلا جاندا ہے نا تے جناب عمر کہن لگے اوے نوجوان جدو دوبارہ بچہ آوے نوجوان آوے تے تو سانو خبر کر دینی ہے رات دا ٹائم ہویا اے نوجوان پہاڑاں دے اندروں باہر نکلے آئے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے پکڑیا کہن لگے نوجوانہ تینو اللہ دے نبی بلا رہنے اے سالبہ تینو اللہ دے نبی بلا رہنے تے سالبہ کہن دے اے عمر میں نو چھاڑ دے میں اللہ دے نبی دے کول نہیں جانا میں اللہ دے نبی دا سامنا نہیں کر سکاں گا میں گناہ کر بیٹھا ماں آقا علیہ السلام دے کول جایا گیا ہے چار پائیں دے اتے بٹھایا جاندہ جناب سالبہ کہندے میں نو چار پائیں تے نہ بٹھاؤ میں نو زمین دے اتے لٹا دیو آقا علیہ السلام نے جناب سالبہ دا سر اپنی گود دے اندر رکھے ہے جناب سالبہ کہن لگے اللہ دے نبی جی اے سر جڑے تہاڈی گود دے قابل نہیں دینو اپنی گود دے اندروں باہر نکال دیو اے گناہاں دے نال پریا ہویا سارے جناب سالبہ نے سارا واقعہ بیان کیتا کہ
کہنے لگے اللہ دے نبی جی میرے جسم دے اندر انج کر کے کیڑیاں دی حرکت محسوس ہوندی ہے آقا علیہ السلام دے نوجوان صحابی ہے اچانک نظر پئی ایک عورت دے اتے اینا ڈر گیا کہ رو رو کے انج کر کے ہڈیاں دی مٹھ بن چکی ہے ہڈیاں دا ٹانچہ بن چکی ہے میرے آقا علیہ السلام فرماندے نے اوے سال بعد سہن کی چاہنا ہے جناب سال بعد کہن لگے اللہ دے نبی جی مینوں ڈر لگدا کہ اللہ رب العزت میری پکڑنا کر لوے اللہ دے کولوں دعا کر دیو اللہ رب العزت مینوں معاف کر دے اللہ رب العزت دے کولوں معافی چاہنا وا ادھروں جناب سال بعد رضی اللہ تعالی عنہ نو آقا علیہ السلام فرماندے نے سال بعد اللہ رب العزت معاف کر دے گا جناب سال بعد کلمہ پڑھے آخری ہچکی لئی ہے تے اینا درو پرواز کر گئی ہے میں پوچھنا چاہنا نوجوانہ جو ساری رات فیس بک تے ٹویٹر دے اتنج کر کے نیٹ دے استعمال کر دیا اپنیاں نظرانو گندیاں کر دیا تینوں حیا کیوں نہیں آندی کیوں تیرے دل دے اندر آقا علیہ السلام دے صحابہ جیسی نوجوانی پاکیزہ جوانی دا خیال کیوں نہیں آمدہ کیوں اپنی جوانی اسلام والے پاسے کیوں نہیں لے کے آمدہ نہ اپنی جوانی نہ کمہ پٹھے کمہ تے ضائع کریا کر آج تو بنانا ٹک ٹوک بنانا اپنے جوانی نو گزاریاں ٹک ٹوک دے اتے موسیقی دے مینج کر کے سٹیٹس لانا گانے والے کیوں تینوں حیا نہیں آمدہ تینوں اسلام چنگا نہیں لگدا آقا علیہ السلام دے فرامین چنگے نہیں لگ دے آقا علیہ السلام دی سنت چنگی نہیں لگ دی میرے آقا علیہ السلام دے صحابہ دا کردار پڑھ لے اوے نوجوانہ اپنی موت دے اینو یاد دے کریا کر قبر نو یاد کریا کر جدوں اس طرح دے کوئی کم کر رہا ہوئے ایک دمشق دا نوجوان انج کر کے نوجوان انج کر کے کالج دے اندر پڑھن والا شام دے علاقہ دمشق دا واقعہ ہے نوجوان ایک یونیورسٹی دے اندر پڑھ دے ایسے یونیورسٹی دے اندر ایک نوجوان طالبہ بھی پڑھ دی ہے انج کر کے ایک دن بارش دا موسم ہویا اے نوجوان لڑکی جڑی ہے پناہ لین دے باس سے چل دی آ رہی ہے بارش بڑے تیز طوفان آ چکے ہیں نوجوان لڑکی نے دروازہ کھٹکھٹایا ہے نوجوان نے دروازہ کھولے ہے لڑکی کہنے لگے اوے ویر میں چٹ تھوڑی دیر دے واسطے آرام کرنا چاہنی ہاں اے طوفان رکے گا تو میں پھر اپنے گھر دے اندر چلی جاواں گی اے نوجوان نے اپنا روم خالی کیتا ہے اپنا کمرہ خالی کیتا ہے اس بی بی دے کول ہیٹر لگا دیتا ہے اے لڑکی جڑی انج کر کے آرام کر رہی ہے لڑکی دی آنکھ لگ گئی ہے نا اے نوجوان جڑا انج کر کے گیا کمرے دے اندر دیکھن دے واسطے ویکھیا کی ہے کہ لڑکی آرام کر رہی ہے بڑے خوبصورت نوجوان لڑکی ہے تے لڑکا فوراً انج کر کے باہر آن کے بیٹھ گیا ہے باہر آن کے بیٹھیا تے شیطان نے دل دے اندر وسوسہ پایا ہے او نوجوان اپنی حبس نو پوریاں کر لا دیکھ کڈی با کمال با خوبصورت لڑکی ہے نا اے نوجوان دے دل دے اندر خیال آیا ہے انج کر کے اندروں ہیٹر چکیا تے اپنے کول لے آ کے رکھ لے آئے جدوں دل دے اندر خیال آمدہ برائی دا خیال شیطان نے وسوسہ پایا ہے نوجوان نے اپنی ایک انج کر کے انگل جڑی ہیٹر دے اتے لگا دیندے اندی انگل جڑی سڑ جاندی ہے ایمیں کر دیاں دو میں ہتھاں دیاں انگلیاں جل چکیاں نے نوجوانوں دیکھیا جائے تے نوجوان نا کیا انہوں اپنی جوانی دیاں ضرورتاں نہیں سے انہیں اپنی جوانی دیاں حفاظتاں کیتیاں نے نوجوان انج کر کے جدو اندے چارے ہاتھ جل چکے نے لڑکی دی آنکھ کھلی دیکھیا کی ہے انج کر کے نوجوان سڑ چکے ہے لڑکی انج کر کے ڈار دے مارے پجے اپنے گھر دے اندر گئی ہے تے جا کے اپنے والد نو ملی ہے نا جدو سارا واقعہ سنایا ہے نوجوان نو ہسپتال دے اندر لے جایا گیا ہے پوچھیا جاندا نوجواناں دا ماجرا کی ہے معاملہ کی ہے کس وجہ تو تیرے دوویں ہاتھ سڑ چکے نے نوجوان کہنے لگا اے بادشاہ ایس لڑکے دے
دے والد مینو شیطان نے میرے دل دے اندر وسوسہ پایا ہے نا اے عورت ستی پئی ہے اے لڑکی ستی پئی ہے جو چاہے کر سکنا تے کر لے برائی دی طرف آمادہ کردہ جدو میرا دل برائی دی طرف آمادہ ہوندہ سی جدو میرے دل دے اندر خیال آمدہ سی میں اس بی بی دے نال کچھ کر لما برائی کر لما تو میں اپنا ہاتھ ہیٹر دے نال لگا دینا سا میں سوچنا سا کہ اگر میرے کولو دنیا دے آگ برداشت نہیں ہوں گی تو پھر میں آخرت دے آگ کیوں برداشت کرانگا نوجوان اب تمہیں سوچیا کرنا اور کدی اے بی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے کل من علیہا فان والی گل زینب تیرے تو کیوں لے گئی ہے کوئی کرن والا کم کر تو اور کوئی کرن والا کم کر تو جس پیدا کیتے اس دی شرم کر تو تنا این یار جرم کر تو تینو خبر قرآن دی کہہ رہی ہے جو کوٹھیاں یار بنایاں نے نالے بلڈنگاں خوب سجایاں نے انج لتاں یار جمایاں نے انج لتاں یار جمایاں نے جی میں سند جیون دی لے لئیے اور کدی اے بھی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے نارس دے سید تھلے کھلون والے اندر آخری حدیث سن لو میرے آقا علیہ السلام نے فرمایا ایسا بندہ ورجل ذکر اللہ خالیا ففازت عیناہ کوئی ایسا نوجوان ایسا بندہ جڑا تنہائی دے اندر اپنے رب نو یاد کرے تنہائی دے عبادت اللہ رب العزت نو بڑے پسند ہے جوانی دی عبادت اللہ رب العزت نو بڑی پسند ہے آقا علیہ السلام نے فرمایا اللہ رب العزت دے عرش دے سائے دے تھلے کھلون والا دوسرا بندہ کیڑا ہے ورجل ذکر اللہ خالیا ففازت عیناہ ایسا بندہ جنو اللہ رب العزت نے جوانی عطا کیتی ہے زندگی عطا کیتی ہے اے بندہ گناہ کر کر کے تک چکے ہے اندر دل دے اندر خیال آیا اللہ رب العزت دے کل معافیاں مانگ لما زندگی دا پتہ کوئی نہیں اے نوجوان اے بندہ اپنے رب دے سامنے تنہائی دے اندر رو پہ ہے اندر آنکھ دے اندر ایک مکیاں مچھر دے پر جنہ آنسو نکل آیا ہے اللہ رب العزت اس بندے معاف کر کے اپنے عرش دا سایہ نصیب کر دے منگے اے ایسا نوجوان میں سالی بن جا اپنے آپنو آقا علیہ السلام دے دسے ہوئے طریقے دے مطابق اپنی زندگی نو گزار لے کدی اٹھیا کر دی رات دا ٹائم ہوئے اپنے رب دے سامنے آیا کر اپنے رب دے ترلے پایا کر تے نال لفظان دے نال اپنے رب نو منا لیا کر معافیان دے کلمج پھر اللہ سونیا گل اے پسند تینوں دیر اللہ سونیا غفلت اندر مولا عمر گوا نہیں سیرتوں پیران تئی گناہ لیا مینو گیر اللہ سونیا معافیاں تے کلمج پھر اللہ سونیا اپنے رب دے کولوں اپنے گناہاں دی معافی منگیا کر اگر اللہ رب العزت نے جوانی عطا کیتی تے جوانی دیاں حفاظتاں کر لے اللہ رب العزت نے زندگی عطا کیتی ہے جوانی عطا کیتی ہے ان اسلام والے پاسے لے کے آ جا اللہ رب العزت دے کول دعا ہے کہ اللہ رب العزت میرے تیرے معاشرے دے نوجواناں اسلام سمجھ کے اس کے مطابق اپنی زندگیاں گزارنے والا بنائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین